سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. يهدي به الله من اتبع رضوانه سبل السلام ويخرجهم من الظلمات إلى النور بإذنه. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي خاتم النبيين وعلى آلك وأصحابك يا راحة المحبين. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو، السلام علیکم۔ حمد و ثنا، درود خاتم الانبیاء علیہ التحیۃ والثناء توں بعد، عاجزانہ مؤدبانہ فریاد ہے حق تعالیٰ جل جلالہ و عم نوالہ دی پاک بارگاہ دے اندر، خالق کائنات بندہ ناچیز نوں دور حاضرہ دی ہر خطا، ہر غلطی، خصوصاً نفس و شیطان دے فتنیاں توں دائمی پناہ بخشے۔ اپنے پیاراں دا صدقہ، دین حق دے حق فقیراں دا صدقہ، رب العالمین جل مجدہ الکریم بندہ ناچیز نوں کلمہ حق بولن دی اپنی رحمت نال توفیق عطا فرماوے۔ سالانہ ایصال ثواب دی محفل شریف برادرم ڈاکٹر مہر محمد امجد صاحب، انہاں دے والد گرامی محترم جناب حاجی امام بخش صاحب مرحوم، جنہاں دے روح نوں ایصال ثواب دی خاطر سالانہ محفل شریف ہے، میلاد پاک دا اہتمام ہے۔ دعا ہے رب کریم اپنی خاص رحمت دے طفیل اس پاک محفل نوں اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول بخشے۔ عزیزم، انتہائی مختصر وقت دے اندر جس موضوع تے کلام کراں گا، نور مصطفیٰ اور ہنیرا۔ اک دو گزارشات نیں مؤدبانہ۔ قصور ڈاکٹر صاحب دا وی کونی، میرا وی کونی، عوام دا وی کونی، صرف نا ترتیب غلط ہے۔ 7:15 جماعت جلالی صاحب، 10 وجے تلاوت دا تک نہیں بندا۔ عشاء پڑھی گئی، 7:30 فارغ ہو گئے، جماعت، وتر پڑھے گئے۔ 7:30 جماعت توں فارغ ہو گئے، ادھا گھنٹہ چہل قدمی دا اے، 8 وجے تلاوت کرو، 10 وجے تک کے 2 گھنٹے نیں۔ انہاں 2 گھنٹیاں دے اندر خطیب دو بول سکدے۔ ٹھیک ہے جی۔ اوہدے بعد تساں 10 وجے پھر اپنے ثنا خوان کر لو، صبح کر دیو، اگلا دن کر دیو۔ اللہ دے بندے، تہانوں نہیں پتہ عالم دا اک اک منٹ قیمتی۔ تہانوں پتہ میں رات کتھے ساں، دن کتھے ساں، ایتھے کدوں پہنچاں، کی حالات نیں ساڈے، کوئی ہے پتہ؟ ایہہ توہین اے، بے عزتی اے۔ میں پھس گیا ایتھے میلسی اچ نا۔ اگاں توں اج مینوں نصیحت اے، جیہڑا وقت لائے گا، 9 وجے خطاب کرے گا تے میں دیاں گا وقت، نہیں تے کونی۔ میں دکان پائی اوتھے فوڈ پوائنٹ تے، میں تقریراں والے پاسے توجہ نہیں رکھی۔ جو سدا اے اوہدے نال کرایہ نہیں، فیس نہیں طے کریدی، وقت طے کریدا۔ ہاں جی۔ اور میں وی نصیحت کراں گا تینوں۔ میں قسم خدا دی نا، میں تیرے کول ایتھے 20,000 لے کے 25 تے آؤندا نا، آؤ توں روڈ تے پھل لے کے گیا کھلا ہوندا۔ میں وڑیا، میں بلایا، میں کہیا، یار چھڈو انہاں نوں۔ ہن میں 9 وجے پہنچاں نہ سم سکنا، جے سمنا تے اوہ گلا وی خراب ہوندا اے، نیند دا غلبہ ہوندا اے، طبیعت بے چین ہوندی۔ 12:30 خطاب دا کوئی تک نہیں بندا۔ ہاں جی۔ اور دوسرا، وکھاوا چھڈ دیو، وکھاوا چھڈ دیو۔ محفل میلاد دا ارب خرچ کرو، وکھاوا ککھ نہیں لبھنا۔ میں کل بورے والا جا رہیا ساں تے اک بڈھڑی مائی جی دی، 70 سال عمر، ٹیڑھی کمر، روڈ توں نا جیہڑی ٹرالا لنگھدا اے تے اوہ کپاہ نہیں ڈگدی، اوہ چن رہی سی۔ میرا جگر پھٹیا، میں کہیا، یار، ایہہ وی تے، ایہدے وی کوئی اولاد ہونی اے، جس دے ایہنے تربیت وی کیتی، اوندا جناب، اوہنوں نوانا دھوانا وی کیتا، آ رل رہی۔ اسی خیر اوہدی واپس ہٹ کے اتوں خدمت کیتی، جیہڑیاں اس دعاواں دتیاں نا، میں تے آہنا رب دا عرش اوہنے ہلا دتا۔ لکھ روپیہ تساں خرچہ کرنا اے، سن لو، میں قسم خدا دی کر کے آہنا، آ میری گل ریکارڈ اے۔ ایہہ جیہڑے ساڈے نام نہاد علماء نیں نا، توجہ میرے رکھو، میں انہاں نوں سوداگر آکھنا، سوداگر۔ 60,000 فیس، 50,000 فیس۔ مولا حسین کربلا اچ 72 دتے، کربلا دی وی سوداگری کردے، ویچ رہے ہن۔ انہاں جاناں دتیاں، انہاں دے خون دا اک اک قطرہ عرش فرش مل نہیں بندا۔ تے کربلا دی عظمت، شہادت بیان کرن دا ایہہ ظالم منگے 60۔ ایہہ سوداگر نہیں؟ حیا نہیں آیا؟ مولا حسین دے کربلا دی عظمت نہیں سنجانی؟ آ میں 44/15 میاں چنوں گیا، آ محرماں دے دناں وچ میں اوتھے اعلان کیتا، اوہ گل بھری پئی اے وچ۔ میں کہیا، جاؤ، جنہاں تہاڈوں 60,000 لیا، 70 لیا، انہاں نوں حسین دے ناں دا واسطہ دیو۔ میں وی ایتھے آ کے محفل مفت پڑھاں گا، اوہ وی مفت پڑھن۔ ایہہ سوداگری ہے بابو، مالو کا چکر ہے، مالو۔ مالو نہ لگاؤ تو عشق بھی گیا، درد بھی گیا، نماز بھی گئی، سب ختم۔ ایہہ تہاڈے واسطے بہتر ہو گیا، تساں مینوں غصہ دیوایا تے گلاں نکل رہیاں، نہ دیواؤ تے میں ہن نصیحت کی ہے، خبردار سن لو۔ دو تسی عالم سڈو گے، 60 تے 60، 1 لکھ 20۔ 20، 20، 30، 30 ہزار انہاں نوں ویل ہونی ہے، کل ملا کے نا جناب، صرف انہاں مولویاں دا بنے گا 1.5، 1.75 لکھ روپیہ۔ اپنے امام مسجد نوں 5000 دے دیو، استاد جی آؤ نبی دا میلاد۔ باقی جیہڑا 1.5 لکھ ہے، یتیم، بیوہ، مسکین، محتاج، فالج زدہ، کینسر دا مریض، نکے نکے بچے نیں، ایمان نال تینوں غربت دا پتہ ہی نہیں۔ جا ویکھ تے سہی کنہاں دے، 8، 8 دناں توں میں سنیا ہے صرف آ پاپے کھا رہے ہن پانی دے اندر۔ اساں رس گلے پائی کھلے ہاں دیگاں دے اندر، پتہ لگے ملک چوہدری تن کڈھ دتی۔ ساڈے مدارس دے طالب علم سویر نال لون مرچ اچار نال ناشتہ کردے ہن، لسی دے نال۔ جنہاں رسول دا دین حاصل کرنا۔ اساں جناب دیگاں لا رہے ہیں جناب جی، قورمہ تے شوارما تے فلانے تے لگے کھلن جناب، چھڈ دیو۔ میں قسم خدا دی کر کے آنا، ڈاکٹر صاحب اے کیتا نا، انہاں دے ایصال ثواب نوں ثواب ہونا ہے، پہنچنا ہے ضرور، لیکن اے کھنجا کے نہ جا تے کسے بیوہ نوں دیندے، آکھدے، اماں، بی بی، بہن، آ میں میلاد کیتا ہے، ایصال ثواب ہے میرے والدین دا، اے 30,000 تیری خدمت۔ اس بی بی دے سینے چوں نکلی دعا سینہ چیر جانا سی، عرش لنگھ جانا سی۔ سوزیا سانوں دکھاوا پسند ہے، ریا ہے۔ میں مثالی چک کے 53، غالباً 212، بہت عظیم محفل، بڑی وڈی، انہاں دا وی بڑا وڈا وڈا نظام سی۔ میں فیر انہاں نوں دسیا، میں جتھے وی جانا، یار ویکھو، ہن اگوں جیہڑا آن والا وقت ہے نا، سٹیج تے لڑکیاں نعت پڑھ رہیاں۔ آ ہن انہاں دی عزت کو نہیں رہنی، انہاں ٹر جانے 5-7 سال نوں۔ ہن لڑکیاں پڑھنی۔ مینوں ملک عبد المصطفیٰ ڈیرے نواب والے آکھیا، استاد جی، ساڈی قدر ختم ہے، ڈھولکی والے آ گن، ڈھولکی والیاں دی مکسی، بیبیاں لڑکیاں آ جاسن۔ سب توں غلیظ مذہب سی شیعہ دا، پر اساں اونوں کراس کر رہے ہیں، کراس۔ خوف خدا کرو، مرضی انہاں دی بہون نہ بہون۔ خوف خدا کرو، واپس آ جاؤ، واپس مڑ پؤ، واپس مڑ پؤ۔ ثنا خوانی بری نہیں، بہت اعلیٰ منصب ہے، بہت اعلیٰ منصب، بہت اعلیٰ منصب۔ اک تے او نعت خواں جیہڑے بن بلائے ہوندے نے، میں ویکھیا ہے، سدیا نہیں، آ گئے، منٹ ملا دو ڈیڈھ نال انہاں شلوار کھچی، او مائک کھچدا ہے، او پچھوں میزبان شلوار کھچدے نے، 150 دی خاطر نعت دی توہین۔ 500 دیہاڑی ہے، میں آکھاں گا اس 150 نالوں 500 دیہاڑی کر۔ اودے جا۔ اصلاح کرو یار اپنی، اصلاح کرو۔ خوف خدا کریے اساں۔ کیہڑی سمت نوں جا رہے؟ ہن صبح نماز کو نہیں پڑھنی۔ کدے گئی ساری رات دی محفل؟ فرض چھٹ جانا۔ اے مستحب ہے۔ کی بنے گا؟ مولویاں تے زور دیوانا ہے محفلے تے۔ او محفلاں کرا بخشا جائیں گا، انہوں پتہ لکھ روپیہ میری جیب وچ جانا۔ جدوں انہیں محفل کرانی نہیں، تے سانوں کنے پچھنا ہے؟ ہاں جی، خیر، اللہ معاف کرے، جیہدے توں وی غلطی ہوئی، اللہ تعالیٰ معافی دے، اصلاح کر لو اپنی۔ ہاں، اے صحیح گلاں جیہڑیاں میں آکھ رہا، اور آون والے وقت تساں ویکھنی، جتنا ہو سکے پیسہ غربا تے خرچ کرو، بس۔ یتیم، مسکین، بیوہ، بیمار پین یار، قسم خدا دی، بیماری دی وجہ نال او تڑف رہے ہیں، پیسہ کونی، علاج نہیں ہو رہا۔ اور ایمان نال انہاں دے آنسو ویکھ کے نا دل روندا۔ خدمت کرن والا کونی۔ چلو، عمل کرنا، کوشش کرنی، میلاد ہو جانا ہے۔ اے مینوں نہ سدے ڈاکٹر صاحب، میلاد پھر وی ہو جانا، میلاد ہو جانا۔ انہاں دے جلالی صاحب پڑھ دیندے، نبی پاک دی شان انہاں نوں نہیں ہوندی۔ اے پڑھ دیندے، قاری صاحب پڑھ دیندے، نبی پاک دی شان دا قرآن دی آیت پڑھ دیندے، حدیث پڑھ دیندے، واقعہ بیان کردے، خیرات کر دیندے۔ پیسہ تے بچنا نا، غریب تک پہنچاؤ۔ نور اور ہنیرا۔ ناراض تے نہیں ہو؟ ہوئے ہوئے۔ میں گیا انیتیاں خیرپور، ایویں دی تقریر ہی ہونی ہن۔ حلفیہ گل ہے، اللہ دی ذات نوں میں حاضر کر کے آکھ رہا۔ بہت بڑی محفل قل خوانی دی، وسیر برادری، بہت بڑی، پراڈواں تے جی ایل آئی تے ایکس ایل آئی تے بیش بہا جناب مجمع۔ اک بڈھڑی مائی آئی ہے، تقریر میری ختم ہوئی ہے تے جناب مولوی صاحب ختم شریف، سورہ ملک شریف پڑھدے بیٹھے نے۔ اک بی بی آئی ہے، ٹوپی والا برقع پھٹیا پرانا۔ اٹے والا گٹو جیہدے وچ 10 کلو اٹا آ جاندا ہے تھیلا، اوندے چ اوہنے برتن، دیگچی، یا بالٹی، او نال ہی انہاں تمبو لائے سن قناتاں جتھے لنگر سی، اودے گئی تے او ہک نوجوان اوہنوں دھکا مارے، بی بی اگے کوشش کرے لنگر لین دی، او دھکا دے اس طرح۔ میں جدوں معاملہ ویکھیا، میں بندے نوں اٹھایا، میں کہیا اینوں سد۔ او نوجوان نوں سد کے آیا، میں کہیا کن قریب کر، میں کہیا تینوں حیا نہیں ہوندی؟ بھئی توں بی بی نوں ٹر کے ایتھے نہیں سی آنا پیندا، توں خود پہنچاندا ہے، مستحق آ، او خود آئی ہے، توں دھکا مار رہیا ہے۔ چل مکھن اوہنوں۔ ہن او کوشش کرے برتن لین دی، او بی بی سمجھے بھئی پہلے جو دھکے دیندا ہے، میرے توں کھوہ تے سٹدا ہے، اوندے ذہن وچ ایہہ گل بہہ گئی۔ انی دیر بعد جناب ختم شریف پڑھیا گیا۔ میں دعا توں پہلے 7 منٹ پھر انہاں تے لائے، وسیراں تے مجمع تے۔ میں کہا ککھ ثواب نہیں تہانوں۔ اے پراڈو والے کھان گے، ککھ ثواب نہیں، میں کھاواں گا، ککھ ثواب نہیں۔ آ بی بی نوں دھکے وج رہے ہن جیہڑی پردہ دار ہے۔ اس حالت وچ یار، انی مجبور تے ہے نا، پردے دی حالت وچ بھی پہنچی۔ میں جدوں پھر گلاں کیتیاں، بی بی پھر برتن دتے، انہیں خیرات دتی۔ میں قریب لنگھا، میرے ول ویکھو، قریب توں گزرا نا جدوں بی بی دے، میں کچھ خدمت کیتی۔ 4 ایکڑ دا فاصلہ میں گیا، جب تک میں پھریا نہیں نا بازار وچ، میری کنڈ نظر آندی رہی، او بی بی the زبان توں دعاواں نکلدیاں۔ غربا دا خیال رکھو۔ مولوی بھکھے نہیں مردے، اللہ دینا ہے نا۔ ہاں جی۔ میں تے بھائی دکان پائی ہے، بیلی میرے کول کھان اوتھے۔ میں آکھیا بھائی، ایہہ کم ادھر لانے۔ قدر ہی کوئی نہیں، انہاں آہندا جنہاں 60,000 لینا ہے۔ میں ہک جگہ تے گیا، گڈی والے مینوں کہیا، میں 25 لواں گا۔ انہاں آکھیا، استاد جی تقریر ہو گئی ہے، 500 تہاڈا ہے گڈی دا۔ ایہہ ڈرائیور کھلا، اس توں قرآن چوا لو۔ میں آکھیا، ایہہ مینوں ویکھے، میں آکھیا، یار ہن میں کی کراں دس۔ ایہہ آہدا مینوں تساں دیو، میں کہیا، اے لو۔ اے حالات۔ جگر پھٹدا ہے، مینوں 12 سال ہو گئے۔ ہاں، اگر میں سوداگری کردا تو میرا 3 مربع رقبہ ہونا۔ ہاں جی۔ اور میری بانہہ کھڑی ہے، دوویں کھڑی ہیں۔ پورے ملک پاکستان جتھے میں گیا، اک بندہ لیاؤ، فیس بک تے میرا اے کلپ کڈھ کے چاڑھو، اک بندہ آ جائے، گواہی دے قاری صاحب دی کہ قاری صاحب ساڈے نال فیس طے کیتی ہو۔ 12 سال دے عرصے چ لعنت بھیجنا۔ چوری ڈاکہ کر لاں گا، لیکن دین نہیں ویچنا۔ ہاں جی، خیر چلو، اللہ خیر کرے۔ اہل سنت و جماعت دا مذہب ہے کہ ساڈا رسول نور ہے، جسم دے لحاظ نال وی نور، توجہ ہے؟ بد مذہباں دا عقیدہ ہے کہ اللہ دا نبی نور نہیں۔ اہل سنت دا عقیدہ ہے ساڈا رسول نور ہے۔ صفتاں وی نور نے، عادات وی نور نے، جسم مبارک وی نور ہے۔ ارشاد رب العالمین، مولا فرماوندا اے، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ سوہنا مولا فرماوندا اے، پکی بات، جیہڑا رب ولوں تہاڈے ول آیا او نور اے، نال جیہڑی کتاب مبین لے کے آیا او وی نور اے۔ کتاب مبین اللہ دا قرآن، اللہ دے قرآن دا نور ہونا برحق ہی، اللہ دے قرآن دا نور ہونا برحق، صاحب قرآن دا نور علی نور ہونا برحق۔ اے مذہب اہل سنت دا وے، اللہ دا حبیب جسم دے لحاظ نال وی نور اے، ہدایت دے لحاظ نال وی نور اے۔ لیکن وہابی دیوبندی انکار کردن جسمانی نور دا، ہدایت دے اعتبار نال او وی تسلیم کردن کہ اللہ دا رسول نور اے، او وی تسلیم کردن قرآن نور اے۔ لیکن جدوں واری رسول اللہ دی ہوندی، او آکھدن جسم دے لحاظ نال نور نہیں، ہدایت دے لحاظ نال نور اے۔ لیکن صدقے جاواں صوفیاء دے مذہب توں، سید مہر علی توں۔ بابا فرید توں، انہاں دا اے مذہب ہے کہ اللہ دا رسول نور حسی وی برحق ہے، حسی وی برحق ہے، جسمانی لحاظ نال وی نور ہونا برحق ہے، ہدایت دے لحاظ نال وی نور ہونا برحق ہے۔ صدقے جاواں حقانیت اہل سنت مذہب بیان کردیاں۔ اہل سنت و جماعت دا مذہب برحق ہی اعلیٰ اے۔ ایہدے حقانیت دیاں کروڑاں دلیلاں نیں۔ اک دلیل میں جناب دے سامنے پیش کرن لگا، ذرا توجہ فرماویں۔ جنے وی اولیاء نیں، جس جس ولی ولایت پاؤنی اے، مذہب اہل سنت دے اندر پاؤنی اے۔ اہل سنت توں باہر اللہ تعالیٰ ولایت رکھی نہیں۔ لکھ عبادتاں کردا جاوے، سجدے کردا جاوے، جے عقیدہ اہل سنت والا نہیں، او کدے ولایت پا سکدا نہیں۔ ہر زمانے دے اندر اللہ دے 1.25 لکھ ولی موجود ہوندے نیں، اج وی ہن، ہن وی ہن۔ اک ولی جاندا اے، اللہ فیر دوسرا اوتھے ہی پیدا کر دیندا اے، او جاندا اے تے فیر پیدا۔ اے 1.25 لکھ دی تعداد ہمیشہ پوری رہنی اے، اور انہاں دے اُتے قطب اللہ سوہنا بناندا اے، او ہمیشہ خاندان رسول وچ ہوندا اے۔ بات یاد رکھنا، اہل سنت دا ایہو مذہب اے، 1.25 لکھ ولی اہل سنت مذہب رکھن والے ہوندے نیں۔ اہل سنت توں باہر ولایت ہے ہی نہیں۔ جا روئے زمین پھر، نگر نگر، کوچہ کوچہ، گلی، اندرون ملک، بیرون ملک، جتھے دربار ویکھیں گا اللہ دے ولی دا، صاحب دربار دا مذہب ہونا ای اہل سنت۔ جے گولڑہ شریف دی نگری جاؤ، سید پیر مہر علی دا مذہب، بابا فرید، خواجہ فرید، اہل سنت، سید امام شاہ، اہل سنت، داتا ہجویری، اہل سنت۔ ہر ولی دا ایہو ہی مذہب ہے، جا قسم خدا دی، باقی مذہباں دے اندر ولایت ہے ہی نہیں۔ جا میں تینوں تے چیلنج پیا کرنا واں، وہابیاں دے اندر جا کوئی ولی وکھا جیہدا دربار توں ویکھیا ہووے، 80، 90، 100 سال دی عمر والا بابا، جے ولی وہابیاں دا دربار توں تکیا تے مینوں دس۔ کوئی نہیں، کیونکہ او نامراد سرے توں ولایت دے ہے نہیں منکر، او ولایت تسلیم کردے ہی نہیں، مندے ہی نہیں۔ جدوں ہے نہیں ولایت دے منکر، انہاں دے اندر ولی مٹی سواہ ہونا اے۔ او ایویں ہے کہ نہیں؟ نہ وہابیاں دے اندر ولی، نہ شیعہ دے اندر ولی۔ ولی جتھے وی ویکھیں گا، اہل سنت ہونا اے، بس۔ او مرے تے مذہب ایہو ای حق اے جس دے اندر 1.25 لکھ ولی نیں ہر وقت۔ اے مذہب حق اے۔ جا، لکھ تینوں کوئی دعوت دے، ساڈا مول باہر اے، قرآن پڑھے گا، حدیث پڑھے گا، اوہنوں آکھ چلے، اسی تیرے منہ وچوں قرآن نہیں سناں گے۔ او جناب خارجی جیہڑے مولا علی نال جنگ کرن دے ارادے نال آئے سن، ہتھاں دے اندر انہاں قرآن پھڑے ہوئے سن، آواز دیندے سن، او لوگو، ساڈے نال آؤ، ساڈے نال قرآن۔ مولا علی جد باہر نکلے، منظر ویکھیا، قرآن چک چک کے سدن کہ ساڈے نال آؤ، قرآن۔ مولا علی نے اعلان کیتا، فرمایا، لوگو، انہاں کول جیہڑا قرآن ہے، ھذا قرآن صامت و انا قرآن ناطق، اے خاموش قرآن، میں علی اللہ دا بولدا قرآن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، علماء حق اہل سنت۔ آ ساڈے بھولے بیچارے یار آکھے، اوہی تاں قرآن پڑھدن، بخاری پڑھدن۔ تے جیہڑے مولا علی نال لڑن آئے کھلے ہن، اوہی تے قرآن پڑھدے ہن۔ اللہ۔ خبردار! قرآن اس دی زبان وچوں سن جیہڑا داتا ہجویری دا غلام، سید مہر علی دا غلام، حضور دی اہل بیت دا نوکر، حضور دے صحابہ دا یار۔ کیا بات ہے، سبحان اللہ۔ انہاں نال کر پیار۔ ہاں، ہاں، ہاں۔ بابے شیر جنے لایا گلی تے اوندے مگر ٹر چلی جی، او قرآن پڑھدا اے۔ تینوں کی پتہ معنی پٹھا کرے، توں جاننا ایں؟ واہ۔ خبردار، کھنڈ چ رہو اپنے مذہب برحق اہل سنت۔ بس سجے کھبے قرآن پڑھن، تفسیراں پڑھن، حدیث، انہاں چل اسی سندے ہی نہیں۔ تینوں کی پتہ قرآن پڑھے، اصطلاحی معنی، لغوی معنی، تفسیر الٹ کر دے، تینوں کی پتہ؟ بتاں والے آیات چک کے اللہ دے ولیاں تے لا دے، تینوں کی پتہ؟ خبردار نہ جاویں۔ جے دیگ دی خاطر جانا تے ایتھے تھوڑی ہن۔ آہا، آہا۔ واہ، واہ، واہ۔ ساڈا پیر باہو وی دس گیا ای، او نال کو سنگی یارا سنگ نہ کریے، کل نوں لاج نہ لائیے۔ ہو کاواں دے بچے او کدے ہلس نہ بندے بھاویں موت یا چوگی چگائی اے۔ ہو تمے کدی او تربوز نہ بندے بھاویں توڑ مکے لے جائی اے۔ ہو کوڑے کھوہ او کدے مٹھے نہ باہو، بھاویں 100 مناں گڑ پائی اے۔ ہو۔ واہ، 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 واہ۔ ہر ولی دا، ہر صوفیاء دا ایہو مذہب ہے۔ سوہنا رسول نور ہے، جسم دے لحاظ نال وی نور، ہدایت دے لحاظ نال وی نور ہے۔ آپ دا بشر ہونا وی برحق۔ حق۔ انکار نہیں، اللہ دا قرآن ہے، آپ دا بشر ہونا وی برحق، نور ہونا وی برحق۔ سیدنا ابو ہریرہ دی روایت، مدینہ دے تاجدار فرمایا ہے، آدم علیہ السلام نوں رب العالمین جدوں پیدا فرمایا، خالق تعالیٰ فرمایا، آدم علیہ السلام، میں رب العالمین دا ارادہ ہے، قیامت تک تیری اولاد جنی ہونی، اج ہی تینوں نظارہ کراواں۔ آدم علیہ السلام عرض کیتی، کریما، اگر انج ہو جاوے تیرا فضل عظیم ہے۔ مولا سوہنے فرمایا، آدم علیہ السلام آ میدان عرفات دے اندر۔ آدم علیہ السلام آئے، مولا سوہنے نے اپنا ید اللہ والا بے مثل و بے مثال ہتھ مبارک، تیرے میرے کو مولا دا ہتھ نہیں جیویں مولا دی شان، آدم علیہ السلام دی کنڈ تے پھیریا۔ جنی اولاد قیامت تک ہونی سی، روحاں دی شکل دے اندر میدان عرفات جمع ہو گئیاں۔ آدم علیہ السلام فرماندے نیں، میں تکیا، ویکھنا کی ہاں؟ کئی روحاں جناب بھیڑیاں سن، سیاہ سن انتہائی، او کافراں دیاں روحاں سن، بدبختاں دیاں۔ آدم علیہ السلام فرماندے نیں، میں تکیا جناب تاریاں وانگوں چمک رہیاں سن روحاں، او ایمان والیاں دیاں ہے سن۔ ایسیاں روحاں، آدم علیہ السلام فرماندے نیں، میں تکیاں نیں، جیہڑے چن وانگوں چمکدیاں سن، سورج وانگوں، اللہ دے انبیاء دیاں روحاں سن۔ جیو۔ اچانک آدم علیہ السلام فرماندے نیں، میں نگاہ ماری، ویکھنا کی ہاں؟ رأى نورا ساطعا في أسفلهم۔ اچانک اک نور نظر آیا ہے، جیہڑا زمین ولوں آسمان ول پیا جاندا سی، بلند ہو رہیا سی، بلند ہو رہیا سی۔ میں مولا دی بارگاہ دے اندر فریاد کیتی، اے کریم رب، اے نور کد ہے؟ رب العالمین نے فرمایا، آدم علیہ السلام، قال هذا ابنك أحمد، وهو أول وهو آخر وهو أول شافع۔ اے آدم علیہ السلام، اے تیرے بیٹے احمد دا نور ہے۔ واہ۔ سارے کھولنا، بند ہو رہے ہیں۔ نہیں، کوئی نہیں، ابتدا خطبہ تے ہن اے بند ہو گئے۔ انہاں نوں کچھ چیک کر۔ توجہ ہے؟ مولا سوہنے فرمایا، آدم علیہ السلام، تیرے بیٹے احمد دا نور ہے۔ هو الأول، ساریاں توں پہلے ہی، آؤنا ساریاں دے بعد ہے۔ میدان محشر دے اندر ساریاں نالوں پہلاں جنہیں شفاعت کرنی ہر نبی دی امت دی، جنہوں شفاعت کبریٰ آکھیا جاندا ہے۔ اے آدم علیہ السلام، ایہو ہی شفاعت فرماوے گا۔ او شفاعت کبریٰ جدوں میدان محشر لگیا ہونا، توجہ فرماویں، ہر نبی دی امت موجود ہووے گی، نفسا نفسی دا عالم ہووے گا، پسینہ چڑھیا ہونا، گناہاں دی وجہ نال سورج جو آسمان دا، سورج جناب سر دے قریب آیا، زمین تانبے دی، گناہاں دی وجہ نال پسینہ لگیا ہونا، کسے نوں گٹیاں تک، حدیث پاک رسول اللہ دی، کسے نوں گوڈیاں تک، جیویں جیویں کسے دے گناہ ودھ ہونے، کسے نوں ناف تک، کسے نوں سینے تک، کسے نوں مونڈھیاں تک، کسے نوں جناب نک تک، کوئی سرو سر بڈھے ہونے نیں۔ او عذاب دا پسینہ ہووے گا، ہر بندہ پریشان، یار مولا سوہنا حساب شروع کرے، آ پسینہ سانوں برداشت نہیں پیا ہوندا۔ ہر امتی پریشان ہونا ہے، ہر نبی کول پھردا پھراندا، ساریاں امتاں رسول اللہ دی بارگاہ آؤن گیاں۔ واہ۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ یا علی۔ زندہ باد۔ توجہ ہے۔ ساڈے نبی اللہ دی بارگاہ دے اندر سر مبارک رکھن گے۔ واہ۔ اے کریم رب، حساب تے شروع فرما۔ سوہنے حبیب دے عرض کرن تے اللہ سوہنے حساب شروع کر دینا۔ حساب شروع ہو جانا۔ اینوں آکھدن شفاعت کبریٰ، وڈی شفاعت ہر نبی دے امتی دی۔ ساڈا رسول فرمایا۔ اسے شفاعت دا ذکر پیر باہو کیتے، پڑھ دئی۔ واہ۔ سلطان العارفین پیر باہو گل کیتی، فرمایا، بے بسم اللہ، او اسم اللہ دا، اتے اے وی گہنا بھارا۔ ہو نال شفاعت او سرور عالم، چھٹسی عالم سارا۔ ہو حدوں بے حدی او درود نبی تے جس دا ایڈی پسارا۔ ہو میں قربان اے انہاں توں باہو، جنہاں ملیا نبی سہارا۔ ہو۔ کیا بات ہے۔ آدم علیہ السلام فرماؤندے نے، اللہ سوہنے فرمایا، تیرے بیٹے احمد دا نور ہے۔ جدوں آدم علیہ السلام دنیا تے آئے، جنا عرصہ رہنا سی، جدوں دنیا توں وصال مبارک دے ویلے قریب آؤن لگا، اپنے پتر شیث علیہ السلام نوں بلایا، فرمایا، پتر شیث علیہ السلام، میں تیری پیشانی دے اندر نور احمد دی چمکار پیا ویکھنا واں۔ اوہی نور جیہڑا ویکھیا سی۔ میرے ہتھ تے ہتھ پا، عہد کر، ایندی خاص حفاظت کرے گا، پاک بیبیاں ول منتقل کرے گا۔ عہد جیہڑا ہویا ہے دوواں نبیاں دے درمیان، پتر وی نبی سی، باپ وی نبی سی۔ عہد جیہڑا ہویا نور مصطفیٰ دا ہویا۔ جسمانی لحاظ نال نور نبی پاک، صحابہ فرماؤندے نے، اساں رسول اللہ دے نال جانا نا، مکہ دیاں گلیاں دے اندر شعاواں پینیاں، ساڈے وجود تے پہنچنیاں، پچھے پچھاواں بندا۔ اللہ دے نبی دے وجود تے پینیاں، لنگھ جانیاں، وچوں پچھاواں نہ بندا۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ ہدایت دے لحاظ نال وی نور، یعنی شریعت قرآن دے لحاظ نال وی رسول نور۔ جو احکام لائے، ان احکام دے لحاظ نال وی نور۔ سمجھ آ رہی؟ یعنی شریعت دے لحاظ نال وی نور برحق۔ مثال دینا، عرب دی سرزمین تے جدوں رسول آئے، ادوں ہنیرے سن، ہنیرے سن۔ کفر دا ہنیرا، شرک دا ہنیرا، ظلمت سی، شراب نوشی عام، سود خوری عام، قتل و غارت عام۔ جتیاں پئیاں، کوئی نہیں لے جاندا۔ ہن اوراں پراں ویکھ دیو۔ ہن بہو ایتھے 3 وجے تائیں۔ بہت اچھے۔ کمال ہے۔ یا علی۔ میں جویں دعا منگی ہے نا کل رات، میں دعا منگی، میں کہا، اللہ، ایہو بادشاہ تاں 50 سال بیٹھا رہوے، اے 75۔ کیوں بیٹھا رہوے؟ سانوں ووٹ دیون دی چس آوے، اوہنوں لہون دی آوے۔ جی ہاں، میں رکشے تے پڑھا ہے، پچھوں لکھی ودے ہن، ہن لائے تبدیلی دا مزہ۔ میں کہا، سال ہی تلے ہی بیٹھے نا، گل آ پئی۔ قوم مری پئی۔ چیخ دے نوں۔ آ کے پھاہ گل پا بیٹھے، میں کہا، انہیں نکلنا بھی کوئی نہیں۔ توں مینوں چھیڑ بیٹھا ہے، میں ہی ہن نکلنا کوئی نہیں۔ اللہ۔ کمال ہے۔ عزیزم سن، بہت بڑے بڑے، یعنی ہنیرا کی؟ کفر ہنیرا، مختصر ہر گناہ ہنیرا۔ محمد دا سارا اسلام نور۔ ہر حکم نور، فرض نور، واجب نور، سنتاں نور، مستحبات نور علی نور۔ ادوں اللہ دا رسول مکہ دی سرزمین تے اینا کفر، تے اللہ دے نبی جدوں ہدایت والا نور دتا، قرآن شریعت، کفر دے ہنیرے ٹٹ گئے، شرک دے ہنیرے ٹٹ گئے۔ دھیاں قتل کرن والے دعاواں منگاندے نے، رب سوہنا سانوں بیٹی دیوے۔ واہ۔ شراب گئی، سود گیا، سارا کجھ ختم۔ 1.25 لکھ صحابی بنے تے انج دا بنے، اللہ سوہنے دا صدیق اکبر تے عمر جیسا۔ انہاں ہنیرے چ رہن والاں دے وچوں اے اسلام وچ آئے۔ اللہ فرماوندا، یخرجہم من الظلمات الی النور۔ حبیب، تو انہاں نوں ہنیرے چوں کڈھ کے تے نور ال لیا۔ او ہنیرے او سن، کفر، شرک، گناہ۔ تو اج ایڈا ساڈا رسول آ، ہن وی آپاں نور، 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 نور دا ذکر کیتا ہے۔ تے یار، اچے رسول دے امتی ہو کے تے مڑ ای اساں ہنیرے چ پئے۔ اللہ اکبر۔ انہاں توڑ دتے، تو وی توڑ۔ ہن میں او ہنیرے گنساں چند تے نال نور گنساں۔ ہن تساں وی نال نال دسنا ہے، نماز نور۔ واہ۔ شراب۔ ہن سویرے ویکھیں بھئی تو ہیں کیہڑے پاسے، نور اچ ہیں کہ ہنیرے اچ؟ ہوویں ہنیرے تے آکھیں نور والا آیا ہے، نور لے کر آیا ہے، دیکھو سارے عالم میں یہ کیسا نور چھا۔ تے شام نوں شراب دی بوتل لگی کھڑی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ صبح نماز نہ چھڈیں، نہ تاں اس محفل دا ثواب او چک جان۔ ہاں، اللہ قبول کر۔ روزہ، سود، ہنیرا۔ قرآن دی تلاوت، نور۔ فلم، ہنیرا۔ انڈیا دی، پاکستان والی، ہنیرا۔ امریکہ والی، ہنیرا۔ افریقہ والی، ہنیرا۔ جاپان والی، ہنیرا۔ چائنا والی۔ قرآن، نیٹ، ہنیرا۔ قرآن نوں چوکھا وقت دینا ہے۔ ہائے ہائے۔ نیٹ نوں چوکھا دینا ہے۔ تے ویکھنا وی کلاں۔ کمرہ بند کر کے بنے تے مکئی دی چنڈ تے۔ حق ہے، حق ہے۔ تے کلا مینوں اج تائیں سمجھ آئی نہیں بھئی، کلا پتہ نہیں کی شے ویہدے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ تاں میں آہنا دن بدن سکدے ہی جاندے نے، سکدے ہی، سکدے ہی جاندے۔ اکھاں وچ، گلاں وچ رنگ پیلا، حکیماں دے کولوں 1700 فیس۔ چھڈ دے، اے دشمن ہے تیرا۔ ہو ہو ہو، حق ہے، حق ہے۔ پوری دنیا نوں لپیٹ چ لے لیا قدم خدا دی۔ ہن نہ وی کافر اپنے تے بمب مارے نا، آپاں مر چکے ہاں، مر چکے، مر چکے ہاں قدم خدا دی۔ بی بی نہیں وسدی، اوہنوں تو آکھ نا وڈا موبائل نیٹ والا میں تینوں نہیں رکھن دینا، اوہنے آکھنا میں تیرا نکاح ہی نہیں کرنا۔ فیشن ہے، بی بی دے ہتھ موبائل ہونا تے جناب۔ اے ہنیرا ہی۔ میں ایندے راز کھولنا جگر پھٹدے۔ حکومت بے وقوف ہے، چبلاں دی حکومت ہے، بے وقوفاں دی حکومت ہے۔ پتہ نہیں تو انہاں نوں کی سمجھنا ہے۔ میں راز کھولنا جگر پھٹدا ہے، سینہ پھٹدا ہے۔ پتہ نہیں تو خطاب کیویں دا سننا، میں قسمیا پیا آکھنا۔ خطاب اس وقت عالم تے فرض ہے، صرف اور صرف گناہ دے خلاف بولے۔ نیکیاں دا بول چکا ہے، بہت بول چکا ہے، شان غوث پاک دی بیان ہو چکی ہے۔ کوئی مائی دلال روئے زمین دے وہابی کٹھے ہوون، غوث دی شان کیڑی دی اکھ دا اربواں حصہ کم نہیں کر سکدے۔ ہاں۔ انہاں دی جرات ہے کم کرن، رب ودھا چھڈی۔ ہائے ہائے۔ اے رب دا نعوذ باللہ مقابلہ کرن گے، رب ودھایا ہے، اے گھٹا سکدے نے؟ روئے زمین تے نعوذ باللہ سارے وہابی ہو جاون، ٹل آون، غوث دی شان کم نہیں ہو سکدی، مولا علی دی کم نہیں ہو سکدی، صدیق اکبر دی کم نہیں ہو سکدی۔ واہ، واہ۔ کروڑ کروڑ وارا اساں واقعہ دائی حلیمہ پاک دا واقعہ سن چکے ہیں۔ ہن صرف گناہ تے بول، انہاں دی اکھ کھول تاکہ گناہ چھڈن۔ گناہ چھڈن، گناہ دے عذاب انہاں نوں دس، دنیا چ انہاں دی کی تکلیف ہے، قبر وچ کی عذاب ہونا، جہنم وچ، میدان محشر وچ فلاں گناہ دی رسوائی کی ہے، اے بیان کر، تاکہ قوم واپس آوے۔ انگریز اپنی پوری طاغوتی طاقت دے نال برسر پیکار ہے، ہر محاذ تے تیرے نال لڑ رہیا ہے، تعلیم وچ وی لڑ رہیا ہے۔ اے دس اوئے، 16 پڑھے نوں تمغہ ملدا ہے یا قرآن پڑھے نوں ملدا ہے؟ ہائے ہائے۔ اس بچی نوں تمغہ ملدا ہے جیہڑی باپردہ گھر دے اندر بیٹھی ہے، جیہڑی چھکا مارے، اوہنوں تمغہ ملدا ہے؟ معاشرت، معیشت، ہر میدان وچ کافر تیرے نال نبرد آزما ہے، لڑ رہیا ہے۔ لابی ایجنسیاں ملاں دی صورت وچ تیرے ملک وچ کم پیا کردیاں، تینوں پتہ ہی کوئی نہیں۔ تیرے نال بننا کی ہے؟ برباد ہو چکے ہیں۔ اللہ۔ واپس پلٹ ہن۔ صبح دا بھلا شامی گھر آوے، بھلا نہیں۔ آ نیٹ نوں رکھ، محمد دا قرآن چک۔ ہاں، ہاں، واہ، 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 واہ۔ خوب اصلاح۔ ہائے ہائے، ہاں۔ اے نیٹ والے بیلیاں نوں پتہ ہے، اینے اینے بچے نال گناہ ہو رہیا ہے، بچی نال گناہ ہو رہیا ہے۔ کتنیاں بچیاں ماریاں گئیاں بدکاری دے باہر، کنے بچے مارے گئے۔ ہن حالیہ ہی ایک ایشو چل رہیا ہے واقعہ چونیاں دا غالباً۔ اچھا، تہانوں ایندا سبب دا ہے پتہ بھئی کیوں گناہ ہو رہیا ہے؟ اس نیٹ دی نحوست۔ باہر دی فلم ویکھی، دماغ خراب ہو گیا، جو ہتھ چ لے گیا۔ اللہ۔ حکومت اعلان کرے سویرے نیٹ چوں کڈھ دیو، بند کر دیو۔ کالا پتھر چل رہیا ہے، کدوں ایجاد ہویا، کدوں آیا، کیوں پیتا جا رہیا، کوئی ہے پتہ؟ یار، مسلمان دیاں بچیاں۔ اللہ۔ اگوں حکومت تیری ایڈی خیر خواہ ہے، کر دیاں گل؟ حق ہے، حق ہے۔ اج میں دنے خطاب کیتا، او میاں چنوں، 4415L۔ چنوں دے وڈا وکیل، جیہڑا وڈا وکیل ساراں دا صدر آ، او وی آیا بیٹھا، اوندے نال اٹھ 10 ہور وکیل وی ہن۔ انہاں خطاب سنا، بعد وچ کھانا اک میں بیٹھک وچ آ، انہاں مینوں آکھیا، "استاد جی، تساں اخیر کر دتی۔" حقیقت ہے۔ میں کہا، "مرو مو ٹل لاؤ، احتجاج کرو، باقی تسی کردے ہو احتجاج، اے وی کرو کہ ساڈے ملک وچ عورت نوں سپورٹ کیتا جاندا ہے، مرد نوں کیوں نہیں کیتا جاندا؟" کافر وی عورت نوں سپورٹ کرے، ساڈی بی بی نوں، او ماما لگدا ہے۔ حکومت وی ساڈی بی بی نوں سپورٹ کرے، عورت نوں، مرد نوں کیوں نہیں؟ یار، جس باپ دی عزت تار تار ہوئی ہے، 20-25 سال دی بچی نسی ہے، باپ ذلیل ہویا ہے، حکومت سپورٹ کردی اس بی بی نوں، دارالامان وچ پڑھا وی دیندی، باڈی گارڈ وی پولیس دے دیندی، کیوں؟ عزت رل رہی ہے باپ دی، باپ دا ساتھ کیوں نہیں دیندی؟ دس۔ اللہ۔ ہائے ہائے ہائے۔ توں تے ووٹ پا لیا نا، بجلی دو، بجلی دو، ووٹ لو، گٹر دو، ووٹ لو، کھمبا دو، ووٹ لو۔ آ کولے ساڈا کھمبے تے ووٹ۔ او مرے، 10-10 من سونا روزانہ، زید نور بھائی عطاری صاحب، 10-10 من سونا پورے ملک پاکستان دے ہر گھر روزانہ 6 وجے جہاز آ کے بغیر کسے ناغیوں 10-10 من سونا سٹن نا تیرے صحن وچ روزانہ 100 سال، اے نفع کم ہی، نقصان وڈا جیہڑا تیرا حکومت کیتا۔ اے گل 60,000 فیس والا مولوی کر جاوے، میں سر وڈھاساں، نہیں کردا۔ حق ہے۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ لگانے سے ملے گا بھائی، مالو لے آؤ۔ میں منبر تے بیٹھا، مینوں جتھے میں 44 وچ خطاب کیتا، انہاں کہا، "استاد جی، اسی نا 45,000 دے چکے ساں پنج رند دا، مین تے آ کے 1 کلومیٹر تے ساڈا پنڈ ہے، مین سٹاپ تے، مین ٹول پلازہ چنوں والا، اوتھوں سڑک لہندی ہے 44 نوں، بالکل 1 وگھے دے فاصلے تے گڈی ڈک کے خطیب کہن لگا فون تے، 5 پچاسو تے گڈی لہاساں، نہ تاں اگاں چلا جاساں۔ عالم صاحب زندہ باد، عالم صاحب زندہ باد، عالم صاحب۔" تے اوں آکھیا، "وڈے ہوٹل دا 3 کلو بکرا وی نال کھاساں، آپ دے خلیفہ کوں برائلر کھواساں۔" میں کہا، "مرو، مینوں تاں تساں برائلر کھوائی، اونوں بکرا کھوایا۔" انہاں کہا، "استاد جی بھل گئے ہیں۔" اللہ۔ اج سنا۔ اللہ۔ ہاں، اللہ۔ کسے ہک خطیب نوں تاں سڈ، جیہڑے اے اتے 60 لیندے نیں، میں ناں نہیں گننا، مناسب نہیں۔ علیحدہ پچھیں تاں میں تینوں لسٹ دیساں انہاں 60 60 والاں دی۔ ہک سڈ تے آکھ نبی دے ناں تے مفت پڑھ۔ ہائے ہائے، واہ واہ واہ۔ مرو، اپنا کم کرو، دین بیان کرو۔ ہاں، اے گڈی دا کرایہ، میں جتھے جانا پیا گڈی دا اینا کرایہ۔ اے 2 مہینے توں ڈرائیور میرے مگر لگا، میں حلفیہ پیا آکھنا، آہدا استاد جی توں سائیں ہن مکو۔ جیہڑے آ کے حالت اپنی کردے کھلن نا، توں سائیں مکو۔ میں کہا اللہ وارث یار، آپاں نہیں مکنے۔ خیر، میاں واپس آ جا۔ اے نیٹ دے جیہڑے گناہ نیں نا، میں تینوں آخری، ہاں، 10 10 من سونا وی سٹے نا، نقصان وڈا اے۔ کیویں؟ عزت نسی ہے، کورٹ کچہری کیس لگ گیا، باپ گیا ہے۔ پتہ نہیں کس حال چ ٹر کے کچہری پہنچے۔ اللہ۔ برادری دے وچوں وی لنگھے، وسیب وچوں وی او لنگھے۔ اے ہونا سارا نال ہے، الا ماشاء اللہ، اللہ محفوظ رکھے، اللہ حفاظت رکھے ساڈیاں عزتاں دی، بچیاں دی۔ دور رکھ دے ٹی وی توں، موبائل توں بچی نوں۔ اے داغ جیہڑا لگدا ہے نا، قیامت نوں، قیامت آ جانی ہے، فرشتہ نہیں دھونا، ایسا پکا داغ۔ باپ اگر کچہری دے اندر، قبلہ حضور محترم ہو ساڈے عزت مآب، اپنی سگی بیٹی نوں داغدار تے او کر گئی ہے، پھڑیا اس کچہری جبراً کہ چل پتر گھر، میں تینوں لے کے جانا۔ گھر لے جا سکدا ہے باپ؟ توں بلب بال 200 what the, کھمبا لے، گٹر۔ کیسی چوائس ہے تیری، گٹر لے رہا۔ گئے سارے۔ عزت کتھے؟ باپ اگر جبراً پھڑ کے گھر لے جائے گا تے پرچہ ہے، بیٹی نوں لے جان تے پرچہ ہے۔ جیہڑا لے گیا، صرف اینا لفظ بولے، سر، مجھے خطرہ ہے، باہر آدمی ہے، دو ڈالے اگوں، دو پچھوں۔ انتخابی نشان حقہ، میرا لیڈر زندہ باد، میرا لیڈر زندہ باد، میرا کونسلر زندہ باد۔ لیڈر میرا زندہ باد۔ مار نعرے۔ میں تاں دعا منگی، اللہ سائیں 50 سال بیٹھا رہوے، ساڈے ہڈ تک کھرن۔ اچھا۔ ہوئے ہوئے ہوئے۔ دارالامان اگر اماں پاک پہنچ گئی ہے، چار بال پچھے رو رہے ہیں۔ اماں پاک پہنچ گئی ہے دارالامان۔ جی ہاں۔ جی ہاں، دارالامان گئی بیٹھی۔ بچے چار پچھے رو رہے ہیں۔ ہن جس دا نکاح ہے، اگر او ملن جاوے، بھئی میں اونوں سدھی ڈنگی کرساں نصیحت، بھئی چھڈ پچھے واپس آ جا بچے نوں، تے بندے نوں ملن دیندا؟ اس کڑی دا باپ جاوے، ملن دیندا اماں نوں؟ تے جیہڑا بے نکاح لے گیا ہے۔ اللہ۔ اگر 60,000 فیس والے تینوں ایہہ گلاں سنائیاں ہون تے گریبان آ جا۔ ایہہ ہو نہیں رہیا۔ ایہہ کنے دسنا ہے؟ ایہہ ٹرمپ دسنا ہے تینوں؟ بھئی اکھ کھول مسلمان، تیرے نال بن کی رہی؟ قسم خدا دی، تیری حکومت تیرے نال خیر خواہ ہوندی۔ میں آکھنا حکومت نوں، اعلان کرنا، سن لوے حکومت۔ سانوں 100 سال حکومت کرے، ایندا خاندان آون والا نسلاں کرن۔ اسی روپیہ نہیں لاں گے۔ قرآن تے ہتھ رکھاں، حلف لے لواں، 100 سال سانوں پورے پاکستان نوں 1 روپیہ نہ دین۔ ساڈے رقبے برباد کر دین، پیسہ لے جان، جانور لے جان، مار دین، جانور ختم کر دین۔ سانوں دو چیزاں دین، رسول دی عزت، مومن دی عزت۔ بس۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، علماء حق اہل سنت۔ حکومت کھاوے قرضے بھرے، اپنے بینک اساں روپیہ نہیں لواں گے۔ پورا پاکستان دا کوئی اک فرد 1 روپیہ نہ دین، کھان، ساڈے کولوں لے لے کے کھان، جنس اساں کاشت کریے، لے جاون، لٹ جاون، کرن، لے جان۔ رسول دی عزت۔ سویرے حکومت اعلان کرے 9، 6 وجے والے خبرنامے دے اندر، حضرات، جو اقلیت ملک پاکستان دے اندر رہندے ہاں، ساڈے نبی پاک دی عزت دے بارے اک حرف غلط بولن گے، جتھے بولن گے اقلیت، ہندو، سکھ، مرزائی، قادیانی، یہودی، کافر، مشرک، جو بولن گے، جتھے بولن گے، اوتھوں قدم نہیں چکن دینا، وڈھ دیاں گے انہوں۔ حق، حق۔ کیا بات ہے۔ اللہ اکبر۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ یا علی۔ ہاں۔ سر تن سے جدا، سر تن سے جدا، سر تن سے جدا، سر تن سے جدا، سر تن سے جدا۔ ایہہ کی تک بندا؟ پولیس آوے، لے جاوے، پھڑ جاوے جیل وچ، انہوں اے سی دیویں، انہوں کھانا دیویں، باہر دے ملک دے انہوں آسائشاں دیویں۔ اوتھے مار دیاں گے۔ حکومت اعلان کرے تاکہ کسے نوں جرات نہ ہو۔ اعلان حکومت کر دے، میں حلفیہ پیا آکھنا، پورے پاکستان چوں نبی پاک دی ذات مبارک تے اک حرف بھی کسے لعنتی نہیں بولنا۔ اک اعلان تے کنا وقت لگنا ہے؟ 30 سیکنڈ۔ دوسرا اعلان حکومت کر دے، حضرات، پاکستان پورے دے اندر جو مسلمان دی بیٹی غلط قدم چکے گی، اساڈے حکومت دے ذمے ہونا، اسی اونوں پھڑ کے واپس باپ نوں دیاں گے، اوندیاں لتاں توڑ دیاں گے، وڈھ دیاں گے اونوں۔ اینے لفظ بول دے، 30 سیکنڈ اعلان کر دے حکومت خبرنامے دے اندر۔ میری بانہہ کھڑی ہے، پورے پاکستان وچ اک مسلمان دی بچی نس جائے، میری سزا قتل، مار دین میں۔ حق۔ اللہ۔ اتھے کی کریے؟ کوئی علاقہ محفوظ نہیں، کوئی گلی محفوظ نہیں، کوئی پنڈ محفوظ نہیں، کوئی تھاں محفوظ نہیں۔ سیاݨا مثال دتی ہے بھئی، او بادشاہ کھجا، وزیر پاکا، ترائے دلے لبھا۔ او بھج پیا لبھن، لبھن جا۔ اے نا، میں او سدھی سدھی تقریر کراں نا، تے ہن 1 وجہ کلا تساں ہی کرسو۔ اے میں ہن ایویں ایہو جیہاں کرنا تاکہ توں آئیں۔ ہن ایویں ہی سناونا تینوں۔ او ٹر پیا وزیر سدھا سادہ، جیویں ساڈا بزدار صاحب، اے بیڈ صاحب۔ ایہو جہے ساڈے سر پے گئے، اللہ ساڈی کیتیاں دی سزا اے، اساں من چکے۔ کیڑا؟ ڈیزل۔ ہاں، اللہ برباد کرسی۔ اچھا، او لبھن ٹرا تے ہک جاندا پیا جناب بندہ، تے اوندے جناب سر تے جناب گھیو دا ٹین پورا دیسی دا، کچھ اچ ہووے بال۔ اس پچھا، اس آکھا، سنا میاں، کدے خیر ہے؟ اس آکھا، میری بھین وگ گئی آ تے بال جمے، کمزور ہو گئی، میں دیسی گھیو لے جانا تاکہ صحت مند ہو جائے۔ اس آکھا، اوراں۔ اسے ہکے نوں لہہ تے پہنچ گیا۔ اس آکھا، السلام علیکم بادشاہ۔ اس آکھا، میں ترائے آکھن، توں ہک لئی ودا۔ اس آکھا، ترائے پورے ہن۔ ہک اے، ہک میں تے ہک آپ ہوری۔ پہلے توں دلہ بنیا، مڑ میں بنا تے مڑ اے بنا۔ جے توں غیرت مند ہوندا تے میں غیرت مند ہونا تے اے اس بے غیرت کوئی نہ ہونا۔ آ معاملہ ہویا۔ نیٹ بند کر دے، میں قسمیا پیا آکھنا۔ جس بچی دے ہتھ نیٹ ہونا ہے، برباد ہونا۔ جیڑھی بچی ٹی وی دی زینت بنے گی، برباد ہوئے گی۔ آ اپنی عزت سنوار۔ اے نیٹ چھڑا دے، بیٹی نوں موبائل چھڑا دے، بیٹی نوں محمد دا قرآن دے۔ واہ۔ نیٹ توں دور رکھ، اپنا فائدہ ہی، اپنا فائدہ ہی، اپنا فائدہ ہی۔ قرآن دے نیڑے رکھ۔ نیٹ فلم ویکھے گی، بدمعاشی دا راہ سکھے گی۔ محمد دے قرآن دی سورت نور پڑھے گی، راتی اٹھ کے تہجد پڑھے گی۔ واہ، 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 واہ۔ ہن قرآن نور ہے، فلم ہنیر ہے۔ سچ نور ہے، جھوٹ ہنیر ہے۔ حیا نور ہے، بے حیائی ہنیر ہے۔ غیرت نور ہے، بے غیرتی ہنیر۔ ضد ہن۔ اسلام نور ہے، کفر ہنیر ہے۔ کفر دا ہر کم ہنیر ہے۔ اج کافر دی پوری طاقت ہے کہ مسلمان دی بیٹی گھر وچ نہ رہے۔ کیوں؟ اسلام دی پوری طاقت لا رہیا ہے کہ مسلمان دی بیٹی گھر رہے، ان دی آواز تک غیر نہ سنے۔ اور ساڈی تاریخ اسلام دی اٹھا کے ویکھو نا، بیبیاں جنہاں او قید شریعت اسلام دی قبول کر کے چار دیواری دی قید بیٹھیاں، نماز قرآن دے نال مصروف رہیاں، نہ غیر نوں ویکھاں، نہ ویکھن دتا ہی۔ اسلام دی تاریخ پٹ، انہاں بیبیاں صلاح الدین ایوبی جمے۔ محمد بن قاسم، خالد بن ولید، اورنگزیب عالمگیر بادشاہ، نور الدین زنگی، سلطان ٹیپو، پیر باہو، سید مہر علی، غوث جلی۔ واہ، واہ، واہ۔ انہاں پردے دار بیبیاں، پاک بیبیاں، انج دے پتر پاک دتے نیں مجاہدین اسلام۔ تاں کفر دا اج پوری طاقت، اوہ آہندا ہے ساڈی پوری یورپین دے جنے ملک نیں سب پیسہ لگ جائے، پر مسلمان دی بیٹی گھر نہ بہوے۔ کیوں؟ کہ مڑ نہ کوئی صلاح الدین ایوبی اٹھ کھلووے۔ ہاں، ہاں، ہاں۔ تاں ساڈیاں بیٹیاں نوں کرکٹ دے میدان وچ، ہاکی دے میدان وچ، تیراکی، پیراشوٹ، میراتھن، جہاز دے اندر، جناب، نرس، فلاں، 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 فلاں۔ انہاں کماں چ لا کے سانوں پیسہ سٹی ہوندا، 70,000 تنخواہ، لکھ روپے تنخواہ، 1.5 لکھ روپے۔ آپاں مڑ جھمبی امنے آئے، دو منزلہ کوٹھی، تن منزلہ کوٹھی، پراڈو گاڑی۔ عارف کھڑی دی روح تڑپ گئی۔ ہائے، ہائے، ہائے۔ جیہڑی گل میں پیا کرنا، عارف کھڑی کشمیر دا ولی وی کر گیا، او بے غیرت دی یاری نالوں سنگ کتے دا چنگا۔ او بے شرمی دے مرغے نالوں سانوں ساگ سروں دا چنگا۔ او بے شرمی دے مرغے نالوں سانوں ساگ سروں دا چنگا۔ ایہہ ہنیرا ای، ہنیرا ای۔ آخری گل ای، تینوں کوئی 20 ارب دیوے، لکھ ارب دیوے، 10 منٹ آ کے بیٹی نوں دفتر حساب نال بہا، ہک مہینہ، 20 ارب بھئی، ہک مہینے دی ٹھوکر ماری، لون تے مرچاں دی چٹنی چا بیٹی نوں کھواویں تے گھر۔ ہاں، ہاں، ہاں۔ واہ، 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 واہ۔ چوکھے سال اتھے رہسیں، 1000 سال جیسیں۔ اوئے نمرود نالوں وڈیاں سوہنیاں بلڈنگاں بناسیں، فرعون نالوں وڈے چوبارے پاسیں۔ کدے گئے؟ آ پچھلے بادشاہ تنے نیں پئے، راہنا اس وی کونی، تننا اس وی ہے۔ وارو واری ہے۔ جیویں ونڈ ونڈ کھادا، اوویں ونڈ ونڈ انہاں دینا ہے۔ وقت جیل وچ انہاں جانا ہے۔ انشاءاللہ غلبہ اللہ دے اسلام دا ہونا۔ انشاءاللہ عز و جل۔ ایہہ جنہاں کر دتا ہے، انہاں نوں نصیحتاں سمجھو، وقت دا تقاضا سمجھو۔ جو حالات حاضرہ میں ویکھے نا، اساں آزمائی بیٹھے ہاں، ساڈیاں ہڈ ورتیاں، اکھ ویکھیاں، مشاہدہ ہے۔ میں تیرے نال گل کر دتی ہے۔ مینوں دشمن سمجھ، تیری مرضی، دوست سمجھ، تیری مرضی۔ مینوں اس منبر دا تقاضا، قسمیا پیا آکھنا، اس وقت ہر ہر خطاب ایویں دا ہونا چاہیدا۔ بس، ایندے علاوہ نہ ہووے۔ قرآن بول گیا ہے، علماء بول گئے، تفسیراں لکھیاں گئیاں، اللہ وسدا رکھے۔ عورت نہیں جا سکدی، نہیں جا سکدی۔ ہاں، او بی بی جی 60، 70 سال، جیندے ول نگاہ جائے تے خواہش بندے دی نہیں، بڈھڑی ہو چکی ہے، او وی پردے جاوے بی بی۔ ٹھیک ہے جی۔ باقی جیہڑی حالات تساں خود ویکھ چکے ہو 9، 10 محرم نوں، جیویں شادی تے بیبیاں جاندیاں نا، اسے انداز وچ کپڑا سوٹ انہاں دا ہوندا۔ اللہ اکبر۔ اور ہاں، اوتھے قبرستان وچ پھر قبراں دے بے حرمت، اللہ دے نبی فرمایا جتی لے کے نہیں جا سکدے۔ قبرستان دا ادب ہے، سب توں پہلے اوتھے ولی پیا ہے، پھر حافظ قرآن پیا ہے، قرآن دا قاری پیا ہے، عالم دی قبر ہوسی، کسے دی دادی، نانی، بھائی، اے خاندان، اے مسلمان، عزت دی انہاں دی جگہ ہے، انہاں دے جسم پئے نے اوتھے۔ تے قبرستان دے اندر جتی اللہ دے رسول، شریعت اسلام فرماندا نہ لے جاوے مسلمان۔ تے یار اوتھے سکوٹر وی چل رہے ہیں، گناہ وی ہو رہیا ہے، تاش وی کھیلی جا رہی ہے۔ اے لڑکے جنہاں نوں بھونڈ آکھدن، جدید دور وچ بھونڈ، 19 ماڈل بھونڈ۔ بادشاہ 19 ماڈل، پیر 19 ماڈل، عالم 19 ماڈل، عوام 19 ماڈل، بھونڈ ہی 19 ماڈل۔ انھی انر اللہ دا اکو جگا گلا، اینوں سنوارسی صرف اللہ دا قرآن۔ ہک پاسے میں اکھ نال ویکھیا یار منظر، بچیاں کھلیاں ساڈیاں بیٹیاں مسلماناں دی، ساڈیاں دھیاں نہیں۔ ہک پاسے منڈے کھلے موبائل لے کے، کوئی فوٹو کر رہیا، کوئی فون کر رہیا، کوئی فوٹو کر۔ جھوٹ ہے، چھڈ دیو۔ مرد جاون جا کے جو بی بی انہاں نوں آکھو قرآن پڑھو، نفل پڑھو، ایتھے اپنا نیاز پکاؤ، اوتھے جو قرآن تسی پڑھیا ہے، او بیبیاں نوں آکھو، او دیو، اسی ایتھے فاتحہ پڑھنے، قبرستان جا کے اوتھے فاتحہ پڑھاں گے۔ ختم، مرد جاون۔ مرد لمبائی کرن، جو وی ہے نا۔ خیر، آخری کلام ہے تقریر، جو اللہ نوں منظور آ، وقت دا تقاضا بیان ہو گیا ہے۔ اللہ عمل دی توفیق بخشے، اللہ ہدایت دیوے۔ ساڈے جھگے اللہ سوارے، ساڈے اعمال سوارے، ساڈیاں بیٹیاں نوں اللہ تعالیٰ نبی دی عزت دا صدقہ محفوظ رکھے۔ آخری کلام، تقریر دا اختتام، اللہ انہاں دی کیتی قبول کرے۔ میں نعت خوانی نوں برا نہیں آکھا، پھر میں آکھ رہیا، وقت نوں ترتیب دیو۔ جیہڑا 2 گھنٹہ ضائع ہوندا ہے نا، او لمبا ایدے ہو جاندا ہے۔ 10 شروع کرو گے تے 2، 3 مکے گا، تے تسی 8 شروع کرو گے تے 12 وجے ختم، ہر کوئی گھر جا کے۔ او وقت میں جدوں وی پٹنا بھئی وقت بچا لو۔ عشاء ہو گئی ہے، تسی انہاں نوں سون دا موقع دیندے ہو بھئی 10 وجے آؤ تلاوت شروع، 8 وجے تلاوت شروع۔ نہیں، آ جاسی، تسی میرا خطاب رکھ دیو، 8 وجے رکھ دیو خطاب۔ میں انہاں نوں کٹھا کر دیساں، بعد وچ نعت سنا دیساں۔ سلطان العارفین پیر باہو گل کر گیا ای، ہسن دے کے او بیلیا رون لیو ای، تینوں دتا کیسی دلاسا۔ ہو عمر بندے دی او میاں ایویں گزری جیویں پانی وچ پتاشا۔ ہو سوڑی سامی تینوں سٹ گھتیسن، پلٹ نہ سگسیں پاسا۔ ہو مالک تے توں او یارا لیکھے منگسی، باہو رتی گھٹ نہ ماسا۔ ہو حالات خطرناک ہے نہیں۔ آ ہن دا فیس بک والیاں نوں پچھ لو، سکے باپ دو بچیاں نوں قتل کیتا زہر دے کے۔ نیٹ تے مووی آئی ہے، ویکھی اے کسے؟ ایویں جی۔ آؤ 84 کچا کھوہ دے نال 15 ایل۔ سکی ماں نے دو بیٹیاں، اک بیٹا قتل کیتا ہے۔ ٹھیک ہے جی۔ سکی بیٹی 15 سال دی، غلط بیٹی دے قدم سن، باپ منع کیتا، پستول چک کے سکے باپ نوں 15 سال دی بیٹی گولی مار دتی۔ کدے گئے رشتے؟ خون کدے گیا؟ بدکاری تک ہو رہی ہے۔ بہن بھائی دا رشتہ محفوظ نہیں رہیا، باپ بیٹی دا محفوظ نہیں رہیا۔ کتھے بیٹھے ہو مسلمان؟ خوف خدا کر۔ اللہ سوہنا قبول کرے۔ آمین۔ وما علی الا البلاغ۔ مصطفیٰ۔